دور ہے حضرت سلیمان علیہ السلام دا، رب دے بہت مقرب نبی ہیں پہ، رب دے بڑے پیارے نبی ہیں پہ، رب لم یزل نے او کو اتنی قوت عطا فرمائی کہ جن انسان پرندے اس دے تابع ہیں پہ، ہوا بھی اس نبی دا حکم منے دی ہے۔ رب لم یزل نے ارشاد فرمائے اے میرا پیارا نبی سلیمان کہیں ویلے درہ دا چکر لاویں ہا، درہ دے سمندر دے کنارے تے ونی ہا، تے کو عجیب و غریب چیزاں دکھاؤں ہا۔ رب کریم دے حکم دوتے اللہ تبارک و تعالیٰ دا پیارا نبی حضرت سلیمان علیہ السلام تخت کو تیار کریں، جن اور انسان سارے سوار تھی وینن، اون ٹائم کوئی ڈیزل تے پٹرول دا خرچہ تا ہا کو نہ، رب لم یزل دے حکم دے نال ہوا کو جنا حکم تھی نہ تخت کو اڑا کے اون جھاتے گھن وین دی ہوا جتھا نبی علیہ السلام دا حکم تھی وہا، جتھا نبی علیہ السلام لہاویں نا، حضرت سلیمان علیہ السلام نے ہوا کو حکم دیتا کہ اتھوں تخت چاہ وہاں کی درہ دے کنارے دے پہنچا دے۔ جنہاں تخت درہ دے کنارے دے پہنچ دے، حضرت سلیمان علیہ السلام درہ دے کنارے چکر لینن دے دن کہ ایو جی کوئی عجیب چیز تکو نہیں جن دے بارے رب کریم نے ارشاد فرمائے کہ اے پیارے سلیمان درہ دے کنارے دے ونی ہا تے کو عجیب و غریب چیزاں دکھاؤں ہا۔ حضرت سلیمان علیہ السلام اپنے ایک غلام کو ایک جن کو حکم دینن کہ اے جنہ ون درہ دے اندر غوطہ لاویں آ، ٹبی لاویں آ، دیکھا اندے بھی کوئی چیز ہے پی عجیب و غریب، جن ویندے ٹبی لا کے والان دے آ کے عرض کرن دے اے سونا اللہ دا پیارا نبی درہ دے وچ ایو جی کوئی عجیب و غریب چیز کو نہیں، اللہ دے نبی و دوجے جن کو حکم دین دے تو ٹبی لا، جنا اللہ دے نبی دے حکم دے مطابق جنا دوجا جن ویندے وہاں کی ٹبی لیندے آ کے واپس آ کے عرض کرن دے اے اللہ دے پیارے نبی درہ دے وچ ایو جی کوئی عجیب و غریب چیز ہے وی کو نہ۔ تو آج لوگ آدن سہیں قطری کہیں بخار تھی وے سیسا کو جن چمڑ گئے، کہیں کوئی تکلیف تھی وے جن چمڑ گئے، نہیں جن کو کوئی نیچی چمڑ سکتی، آج کوئی دوجے پیر کا ونجے، دو نمبر پیر کا ونجے، اور آدھے سہیں آج تیرے گھر چولہے دے وچ تویز پورے پہن، آج تیرے دروازے سامنے تویز پورے پہن، میں کو میرے جنہ رسا ہے، نہیں خدا دی قسم ہے جنہ کو کوئی علم و غیب کو نہیں مگر او جیڑے اللہ دے پیارے مقرب ولی ہیں پہ رب کریم انہاں کو اے شان عطا کیتی ہوئی ہے، او اے چیزاں دسا سکدن۔ اللہ تبارک و تعالیٰ دے پیارے نبی حضرت سلیمان علیہ السلام اپنے ایک ولی حکم آصف بن برخیا کو حکم لیندن وان تو ٹبی لاویں ہاں دیکھیاں درہ دے اندر کوئی چیز ہے یا کوئی ہاں۔ حضرت سلیمان علیہ السلام دے غلام آصف بن برخیا جنہاں ٹبی لیندن ایک گنبد چاہ گھناندن آ کے عرض کرندن اے اللہ دے پیارے نبی اے گنبد ہے جن دے وچ ایک آدمی نماز کھڑا پڑھ دے، اللہ دے نبی چار چپیرے گنبد چکو لیندن دے دن کے پانی دے وچ جو ہے تخت دے وچ پانی وڑے یا کوئی نہ، جنا دے دن کہ پانی اندرو کو نہیں وڑا تو حضرت سلیمان علیہ السلام آواز لیندن او آدمی کو ندا کرندن کہ اے اللہ دا مقرب بندہ تو سامنے تہا تو کون ہے؟ او عرض کرنے دے سونا میں کو اپنا نا تا یاد کو نہیں لیکن میں او بندہ ہاں جے کو اپنے پیو ماں دی دعا ہے پئی۔ حضرت سلیمان علیہ السلام پوچھ دیں کہ تے کو تیرے پیو ماں دی دعا کی میں ہے تو او بندہ عرض کرنے دے سونا میرے پیو ماں 70 سال میں اپنے پیو ماں دی خدمت کیتی ہے، 70 سال خدمت کرنے دے باوجود ایک دیوار او آئی ہے کہ میرے پیو دا آخری ٹیم ہا، میرے پیو نے دعا منگی ہے یا رب العالمین میرے پوتر نے میری بڑی خدمت کیتی ہے لہذا ایک عمر خضری عطا فرماویں ہا۔ جنا رب کریم دی بارگاہ میرے والد نے اے دعا منگی ہے، دعا منگا تو بعد میرا والد یہ دنیا فانے تو لگا گئی ہے، جو ٹیم دا اون شریعت دے مطابق جیڑا حکم ہے جنازے دا، جیڑا دعا دا حکم ہے، مکفن دا حکم ہے، او سارا کیتے میں او آ کے واللہ کے والدن دی خدمت کریں دا رہ گیا۔ میری ماں نبی نہ ہے پا جائی نہ ٹور سنگ دی ہے نہ کچھ چیز دیکھ سنگ دی ہے نہ اپنے ہاتھ نال کوئی چیز کھا سنگ دی ہے۔ میں اپنے اماں کو اے معذوری نظر نہیں آوان دیتی، میں اپنے اماں دی خدمت کریں دا رہ گیا، اپنے اماں دی خدمت کریں دے ایک دیوار او آ پہنچیے کہ اماں دا آخری وقت ہے، آخری ساہ گھندی پئیے، دعا کریں دیے رب لم یزل میرے پتر کو او جا تو عبادت کران دی توفیق عطا فرما جتا شیطان وچ چکر نہ لاوے۔ جنا میری ماں نے دعا منگی رب لم یزل نے اپنے مقرب فرشتے کو بھیجا، بھیج کے اسرائیل علیہ السلام نے آ کے میری والدہ دا روح قبض کیتا، میں اپنی والدہ دا جنازہ غسل کر کے دفنا کے واپس آندا پیامی جنا ایک جہاں تے آیا ڈٹھے میں یہ گنبد کھڑا ہا
گنبد کو ڈٹھے میں کہ چلو بیا نہیں تا 2 رکعت میں نفل دے وچ پڑھاں میں نیت کیتی میں نماز دی جڑا نماز دی نیت کیتی میں تبارو ہامی جڑا سلام پھیرم تا پانی دے اندرو ہامی ولا میں دوجی رکعت دوجی نفل دی نیت کیتی میں کہ متا بہر وان پوندا ہواں میں ولا نفل دی نیت کیتی میں ولا سلام پھیرے میں ولا پانی دے اندر ولا سلام پھیرے میں ولا پانی دے اندر ولا بیا نفل نیت کیتی میں حتیٰ کہ میں کو تھکاوٹ محسوس تھی ہے میں جڑے تھکا میں محسوس کیتے میں کہ ہن میں کدے ویساں رب لم یزل دی قدرت طرفوں ایک بھونڈا ہوا پرندہ آگا جے کو میں کھا دے میں میری بھوک ختم تھی گئی ہے میری پیاس ہی ختم تھی گئی میرا تھکیڑا ہی ختم تھی گئے رب لم یزل دی بارگاہ میں دعا کیتی میں اپنا شکرانہ ادا کیتی میں حمد بیان کیتی وال میں نوفل اندر شروع رہ گیا اللہ دے پیارے سلیمان علیہ السلام فرمائے دیکھو کتنا عرصہ تھی گیا تو این گنبد دے وچ نفل کھڑا پڑھ دے تو او آدمی عرض کریں دے اے اللہ دے پیارے نبی میں کو بیا تا کوئی پتہ کونی مگر اے پتہ ضرور ہے جدن میں گنبد ویڑیا ہمیں دورا حضرت ابراہیم خلیل اللہ دا ہن میں والا جنان بہر نکتا تو ہن تساں تشریف فرمائے ہوئے میں کو درمیان والی زندگی دا پتہ دا کونی کہ کتنے سال دے کتنا عرصہ تھی گئے کہ میں گنبد دے وچ ہاں پیا اللہ دے پیارے حبیب علیہ السلام نے جنان اے سنا سلیمان علیہ السلام نے تو ڈٹھے نے بھی کتنا عرصہ تھی گئے اپنے گنتی گیتی نے گنتی کر کے رسینن حضرت ابراہیم خلیل اللہ دے دور تو گن کے آج تک جیڑے تے کو زندگی گزر گئی ہے یہ تو عبادت کھڑا کریں نے ایک تھوڑی زندگی نہیں گزری بلکہ 500 سال گزر گئے تے کو تخت دے وچ عبادت کریں نے دیکھنو جیڑا پیو ماں دی خدمت کریں دے جیڑے پیو ماں کو دکھ تے تکلیف نہیں دیندا کیونکہ رب کریم دا قرآن ارشاد فرماندے اوفیں ولا تنہرہما اپنے پیو ماں کو اف نہ کو اگر پیو ماں چو اگر ایک ہے یا دو ہیں دعائیں دے خدمت کرو دعائیں دے خدمت کر کے اپنے آپ زندگی دنیا بڑا گھنو آخرت بڑا گھنو جنہاں تو اپنے پیو ماں دے خدمت کر کے دنیا آخرت بڑا گھنسو رب لم یزل تھوڑے تے راضی تھی ویسی جہندے تے رب راضی ہوئے ول اوندا ٹھکانہ کوئی بے جانی ہوندی بلکہ جنت ہوندی ہے